صلی اللہ علیہ وسلم پڑھنے کا اعزاز حاصل کر رہے تھے۔ بشارت رفیق، اب میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دینا چاہوں گا۔ حق و صداقت کی نشانی جانشین علامہ حبیب الرحمن یزدانی، ہمارے مسلک کی پہچان، جناب تشریف لاتے ہیں محترم مولانا محمد حنیف ربانی صاحب۔ انشاءاللہ الرحمن علماء کرام کی بہت لمبی فہرست ہے، اپنی ترتیب سے انشاءاللہ وہ آپ کے سامنے وہ آپ کو زیارت کروائیں گے۔ تو ماشاءاللہ ادھر میری بائیں طرف ہمارے شاعر اسلام نبینہ ہونے کے ناطے، عام طور پر تو لوگ نبینے سڑکوں پہ آپ کو ملتے ہیں، جھولیاں پھیلائے ہوئے، کپڑا بچھائے ہوئے ملیں گے، لیکن یہ ہمارے لیے اعزاز کی بات ہے کہ اللہ نے ایسے ہمیں ہیرے پیدا فرما دیے جو آنکھوں سے محروم ہیں، لیکن اللہ نے ان کا انتخاب دین کے لیے فرما لیا۔ تو انشاءاللہ آپ ان کی بھی نعت سنیں گے، انشاءاللہ دل باغ باغ ہو جائے گا۔ تو آپ بلا تاخیر تشریف لاتے ہیں خطاب کے لیے جناب جانشین یزدانی، حق و صداقت کی نشانی جناب محترم الشیخ محمد حنیف ربانی صاحب، وہ آپ سے ہم کلام ہونے کے لیے تشریف لاتے ہیں۔ تشریف لائیں جناب۔ ایکو تے بیس بالکل بند سادہ ذرا باز۔ السلام علیکم۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ أعوذ بالله السميع
العليم من الشيطان الرجيم وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک دا کتنا بڑا انعام اور احسان ہے کہ اس اللہ نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا، اور اس مالک دے گھر اندر او دی مرضی او دی توفیق دے بغیر بندہ نہ داخل ہو سکتا ہے اور نہ او دے گھر اندر اپنی مرضی نال بیٹھ سکتا ہے۔ رسم دنیا بھی یہی ہے کہ ساڈے جو ہر بندہ اپنے گھر اندر آن دی دعوت یا اجازت اسنو ہی دیندا ہے جدے نال او دا کوئی تعلق ہوئے، کوئی واسطہ ہوئے، اور اللہ ذوالجلال بھی اپنے گھر اندر آن دی توفیق اسنو ہی عطا کر دینے جدے نال اللہ ذوالجلال پلائی دا ارادہ فرما لیں دینے۔ بعض اوقات انسان اپنی زبان تو ایسے کلمے ایسے جملے ادا کر دے جڑے اللہ دی ناراضگی اور او دے غصے دا سبب بن جاندے نے کہ لو جناب تسی نمازاں پڑھ دے ہو، روزے رکھ دے ہو، عبادات کر دے ہو، اسی نمازاں نہیں پڑھ دے، روزہ اسی نہیں رکھ دے، تسی تہجد ادا کر دے ہو، اساں کدی جمعہ بھی نہیں پڑھیا۔ کیڑی نعمت ہے جیڑی تواڈے کول ہے تے ساڈے کول نہیں؟ مال دولت تواڈے کول بھی ہے، ساڈے کول بھی ہے، کاروبار تواڈے بھی چلدے نے، ساڈے بھی ہے نے، اولاد تواڈے کول بھی ہے، ساڈے کول بھی ہے۔ کیڑی نعمت ہے جیڑی تواڈے کول ہے ساڈے کول نہیں؟
یہ مطلب ہے کہ اللہ ذل جلال ساڈے تے ناراض نہیں، راضی نے ساڈے تے۔ اگر اللہ ساڈے تے راضی نہ ہوئے اینیاں نعمتاں عطا کیوں کرے؟ گیلن والو ایک بات ذہن دے اندر بٹھا لو، جدوں رب العالمین کسے تے ناراض ہوندے نے اللہ او دا رزق نہیں بند کر دیندے، او دا کاروبار نہیں ختم کر دیندے، او دے کولو اولاد نہیں واپس کھو لیندے۔ آسمان تے چمکن والے سورج نو کدی رب نے نہیں فرمایا آج انہیں فجر دی نماز نہیں پڑھی تے اے دے گھر روشنی نہیں کرنی۔ ہوا نو کدی آرڈر نہیں فرمایا فلاں بندے نے آج زور اثر نماز نہیں پڑھی اے دے گھر نہیں جانا۔ جدو رب کسے سے ناراض ہوندے نے نا تے اللہ او دے کولوں سجدہ کرن دی توفیق کھو لیندے نے۔ رب انہوں اپنے گھر اندر اپنے در تے آن دی توفیق ہی نہیں عطا فرمان دے۔ دعا فرماؤ اللہ سانو اپنے گھراں نال، نماز نال، قرآن نال، سنت نال، اپنے محبوب مصطفیٰ نال اللہ سانو محبت رکھن دی توفیق نصیب فرما دے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے کہ میں وفات النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان اور حوالے نال اپنی گزارشات اور معروضات تو ساڈے گوش گزار کراں۔ اللہ ذل جلال نے قرآن پاک دے اندر انبیاء علیہ السلام دے حوالے نال مختلف مقامات اس بات دا تذکرہ فرمایا۔ کوئی بندہ اے نہ تصور کرے کہ لفظ موت جڑا اگر او نبی واسطے استعمال کیتا جائے تے معاذ اللہ نبی دی توہین ہو جاندی ہے، پیغمبر علیہ السلام دی بے ادبی اور گستاخی ہو جاندی ہے۔ میرے بھائیو قرآن نبی دی توہین نہیں کردا، قرآن تے سارا انبیاء دی شان وچ اللہ نے نازل فرمایا ہے۔ آمنہ دے لال دی شان اندر اللہ دا سارا قرآن نازل ہویا۔ قرآن نبی دی بے ادبی نہیں کردا، توہین نہیں کردا، اور اسے واسطے قرآن پاک دے اندر اللہ ذل جلال نے مختلف مقامات تے انبیاء علیہ السلام دا تذکرہ فرمایا اور ان الفاظ دا استعمال فرمایا۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ دے بڑے برگزیدہ بڑے پیارے نبی نے سیدنا حضرت یعقوب علیہ السلام قرآن نے تذکرہ فرمایا۔ اللہ ذل جلال فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا وَنَحْنُ لَهُ مُسْلِمُونَ۔ اللہ ذل جلال دے پیارے پیغمبر جناب حضرت یعقوب علیہ السلام آپ دا تذکرہ اللہ ذل جلال نے قرآن دے اندر فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت
یعنی یعقوب علیہ السلام واسطے اللہ نے ان الفاظ کا استعمال فرمایا، ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، جدوں جناب یعقوب علیہ السلام آپ دا آخری وقت آ پہنچیا، اللہ نال ملاقات دا ویلا قریب آیا، تے جناب یعقوب علیہ السلام اپنے بیٹے انو بلایا، اپنے پیارے انو بلایا، تے اپنے بیٹے کولوں ایک سوال کر دینے، اے میرے او بیٹے او ما تعبدون من بعدی، اے مینوں دسو میرے تو بعد عبادت کی دی کرو گے؟ اللہ اللہ سانو فکر لگی ہے اولاد دے کارخانیاں دی، اولاد دے مربیاں دی، اولاد دے کارخانیاں دی، اونا دیاں فیکٹریاں دی، اونا دے بینک بیلنس دی، سانو فکر لگی ہے، کوئی حرج نہیں، اے فکر بھی کرن اندر کباہت نہیں، پر سونےو سب تو پہلا اپنی اولاد دے تے اپنے عقیدے دی فکر کریا کرو، اللہ سانو سارے آنو سچا عقیدہ نصیب فرما دے۔ اللہ ذوالجلال دے پیارے نبی اپنے بیٹیاں نو جمع فرمایا، ما تعبدون من بعدی، اے میرے او بیٹے او دسو میرے تو بعد عبادت کی دی کرو گے؟ تے سارے یک زبانوں کے آندے نے، اے ابا جان پریشان نہ ہویا جے نعبدو الہ کا، کہہ دیو ہمت کرو، اجے حافظ سلمان دیا نظمہ تسا سننیاں نے، ہاں تے اجے تسی انہیں ٹھنڈے ٹھنڈے پریشان بیٹھے ہو، ٹھنڈ آتے گئی ہے پر انی نہیں جنی تسی محسوس کر رہے ہو، اینج بکلا مار کے گوڑے پھڑ کے رکھو ذرا، ویسے میرا خیال ہے مناسب ہے یہ، میں اے نہیں تو آنو آندہ بھی گوڑے چھاڑ دیو، بکلا لا دیو، گوٹے کٹ کے پھڑو، حالات مناسب نہیں گے، چنگے نہیں گے، تے بے شک کرو رضائیاں لے آکے لمحے پہ آجاؤ، میں نے یہ بھی اعتراض نہیں، بس انہیں بھی ذرا جاگ دے رہو، وہ سبحان اللہ الحمدللہ اللہ دے کار چاہے ہو، اللہ ساڑھا سارے آنگا آنا بیٹھنا قبول فرمائے، اور ان نوجوانہ نے جس ذوق، جس محبت اور جس پیار دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دیاں جوانیاں اندر اور زیادہ برکتہ نصیب فرمائے، انہاں دیاں محبتاں کاوشاں کوشاں اللہ اپنے دربار اندر قبول فرمائے۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، جناب یعقوب علیہ السلام دا تذکرہ سنا دیو، باپ سوال کردہ پیا بیٹیو میرے بعد عبادت کی دی کرو گے؟ تے سارے بیٹے جواب دیں دینے، نعبدو الہ کا و الہ آبائے کا ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا، ابا جی اس الہ دی عبادت کرانگے جیڑا تو آڈا بھی، اے نہیں آکھیا ابا جی یہ دے جیڑی پریشانی آلی گال کیڑی ہے، تسی آخر اللہ دے نبی اور رب دے پیارے ہو، تے ابا جی اسی تو آڈی قبر تے ہی بہ جانگے، تھڑا مار کے بہ جانگے، تو آڈی پوجا پرستش کرانگے، نہیں، نبی دے بیٹے جواب دیں دینے، نعبدو الہ کا، ابا جی اسی او دی عبادت کرانگے جیڑا تو آڈا بھی الہ ہے، تو آڈے باپ دا الہ، تو آڈے دادے دا الہ، الہاً واحداً، اے سارے دا وکھرا وکھرا الہ نہیں، ابراہیم علیہ السلام دا وکھرا الہ نہیں، اسماعیل دا وکھرا الہ نہیں، جناب یعقوب دا وکھرا الہ نہیں، حضرت یعقوب دا وکھرا الہ نہیں، اللہ ذوالجلال دے نبی دے بیٹے تے باپ نو جواب دیں دینے، الہاً واحداً
الہا واحدا ونحن له مسلمون۔ تکبیر، رحمت رب العالمین، شان رحمت للعالمین، قاری محمد حنیف صاحب ربانی۔ ابا جی اس کلے الہ دی اسی عبادت کرانگے۔ پتہ لگا کہ جناب یعقوب علیہ السلام دے نال آپ دا ذکر کر دیا، اللہ ذوالجلال نے انہا الفاظ دا استعمال فرمایا۔ قرآن دا ایک اور مقام ذرا سماعت فرمانا۔ اللہ ذوالجلال دے ایک بڑے پیارے نبی نے، اللہ دے بڑے برگزیدہ نبی نے، رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، رب دا پیارا نبی جا رہے آئے، رستے دے اندر منزل بمنزل سفر طے کر دے جا رہے ہیں۔ رب العالمین دا پیارا نبی جناب عزیر علیہ السلام نے تے اللہ دا پیارا منزل بمنزل سفر طے کر دے جا رہے ہیں۔ رات جاندیا نا آپ ایک بستی دے اندر پہنچے نے، ایک ایسے علاقے دے اندر تشریف فرمانے، پنڈ سارا اجڑیا ہویا، چھتاں ساریاں مکانہ دیاں ڈگیاں ہویاں نے، پنڈ سارا ویران بیا تے اللہ ذوالجلال دے پیارے نبی اپنی سواری تو ذرا نیچے تشریف لے آئے، ارادہ کر لے آوی چلو چاٹے تھے آرام کر لینا، گرمی ہے گرمی دی شدت ہے ایتھے ذرا آرام کر لینا، سواری نو ایک سائٹ تے بند دیتا ہے، آپ ذرا آرام کرن لگ پیندے نے تے جناب حضرت عزیر علیہ السلام نے اپنا کھانا ایک پاسے الگ تھلگ رکھ دیتا ہے تے میں قربان جاواں اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آپ تے اللہ ذوالجلال دا قرآن نازل ہو رہا، پروانیوں قرآن دیو ذرا قرآن دے الفاظ تے غور کر دے جایا جے، او کاللذی مر علی قریۃ، او کاللذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا قال انا یحیی ھذہ اللہ بعد موتہا فاماتہ اللہ مئۃ عام ثم بعثہ قال کم لبثت قال لبثت یوما او بعض یوم۔ جناب عزیر علیہ السلام آپ تشریف لے جا رہے ہیں، آپ ذرا آرام فرمان لگے، ذرا سستان لگے، لمحے بہ گئے تے او جڑی سوچ سی نا اللہ اس اجڑی بستی نو دوبارہ کون آباد فرمائے گا، کون دوبارہ اس پنڈ نو آباد کرے گا، واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، او کاللذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا قال انا یحیی ھذہ اللہ بعد موتہا فاماتہ اللہ مئۃ عام۔ اللہ ذوالجلال نے اپنے نبی نو موت عطا فرما دیتی ہے، کنے دن اللہ اللہ، ایک دن، دو دن، 5 دن، 10 دن، 20 دن نہیں، ایک لمبا عرصہ گزر گیا ہے۔ اور اللہ ذوالجلال دا فرشتہ آیا، نیسرے اپنے اللہ ذوالجلال دے آرڈر نال جناب عزیر علیہ السلام نو اٹھایا گیا تے سوال کر دے کم لبثت، حضرت کن
کنا کچھ ایتھے لیٹے رہے ہو؟ کم لبستا کنی کو دیر ایتھے ٹھہرے ہو؟ تے جناب عزیر فرماندے نے لبستو یومن او بعض یوم، آیا سا کو دوپہر شبہر دے قریب آیا، ہن سورج ڈوبن والا ہو گیا، اے ہوئی کو ایک دن یا دن دا کو جی سامنے ایتھے لیٹے آ رہے ہاں۔ اللہ گیلنا والے ہو، ایک اور بات اپنے دل و دماغ دیا تختیاں تے منقش کر کے لے جاؤ، اور کلی علم غیب جیڑا نہ مولوی جاندہ نہ خطیب جاندہ نہ امام جاندہ نہ بزرگ جاندہ نہ بڑا جاندہ نہ چھوٹا جاندہ، اور کلی علم غیب جاندہ تے کائنات دا رب بھی جاندہ۔ نعرہ تکبیر، عظمت رب العالمین، عظمت مصطفیٰ، عقیدہ اہل حدیث، علماء اہل حدیث، قاری محمد حنیف صاحب ربانی، حضرت حافظ عتیق اللہ عمر صاحب۔ کلی علم غیب جاندہ تے کون جاندہ؟ او بولو کون جاندہ؟ کون جاندہ؟ ماشاءاللہ عتیق اللہ عمر صاحب تشریف لے آنے انہوں دا خطاب ہونے والا، کلی علم غیب جاندہ تے کائنات دا اللہ ہی جاندہ۔ ایکو تے بیس بند کر دو تو ان میں گزارش کی تھی، آواز ذرا ٹھیک کرو۔ اللہ ذوالجلال دے نبی کو لو سوال کیتا، اللہ کم لبستا کنا گزرے تھے رہے ہو؟ فرمان دے نے لبستو یومن او بعض یوم، دن یا دن دا کچھ حصہ تھے ٹھہرے ہوا۔ فرشتہ جواب دیندہ بل لبستہ میں عطا، حضرت ایک دن نہیں بلکہ پورا 100 سال تسی تھے ٹھہرے ہو۔ اللہ اللہ، پورا 100 سال تسی تھے ٹھہرے ہو۔ اچھا انج کرو ہاں، اپنا کھانا ویکھو، کھانا ویکھیا تے انج لگ دے جویں ہنے ہی پرونٹھے پکا کے توے تو لائے نے، کھانا 100 سال مک گیا، کھانا خراب ہویا، کھانا نہیں خراب۔ اچھا حضرت ہن اپنا گدا ویکھو جدے تے سواری کر کے آئے سو، گدا سجے ویکھیا کھبے ویکھیا، چار چفیرے نظر مارے، گدا نظر نہیں آ رہا، ہڈیاں بکھریاں پیانے کو ادھر پیانے ادھر پیانے، ہڈیاں بکھریاں پیانے۔ ہن اللہ اپنی قدرت دے کرشمے دکھان لگے نے، اچانک ہڈیاں اڑن لگ پیاں، آپس دے اندر ملدیاں جاندیاں نے، ویندیاں ویندیاں ٹانچا بن جاندہ، ویندیاں ویندیاں اتے گوشت چڑھ جاندہ، گوشت تے چمڑا چڑھ جاندہ، تے گدا اٹھ کے بولنا شروع کر دیندہ، زندیاں نو مردہ تے مردیاں نو زندہ کرنے والا کون ہے؟ اللہ ذوالجلال والاکرام۔ او جناب یعقوب علیہ السلام نے، اللہ نے اوتھے بھی ان الفاظ دا استعمال فرمایا، ادھر جناب عزیر علیہ السلام نے، اللہ نے ان الفاظ دا استعمال فرمایا، اور جدو کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دیواری آئینا، میرے پاک پیغمبر تے اللہ دا قرآن نازل ہویا، فرمایا وما جعلنا لبشر من قبل الخلد افإن مت فهم الخالدون۔ اے میرے محبوب ہے توڑے دشمن تے ویری جیڑے نے کہ آئے نا ایتھے رہنا تے تسا اپنے اللہ دے ہاں آ جانا نہیں، اینا بھی مر جانا، اللہ دے دربار دے اندر اینا بھی پیش ہونا، تے محبوب تسا بھی ساڑے کول تشریف لے آؤنا۔ اور قرآن دا دوسرا مقام اللہ فرمان دے نے انکا میتون و انہم میتون ثم
इन्नकुम यौमल क़ियामत इंदा रब्बिकुम तख्तसिमून। महबूब इन्ना भी मर जाना ते तुसा भी अपने अल्लाह दे हाँ वापस तशरीफ ला जाना। यारे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम वाक़िअता ने अल्लाह जुल जलाल ने जेड़ियां ड्यूटियां लगाइयां ने और ड्यूटियां आका पूरियां फरमा रहे ने। हुजूर अलैहिस्सलातो वस्सलाम ने मक्का पाक दे अंदर लोगां नू अल्लाह दा पैगाम सुनाया, दावत तौहीद तो आशना फरमाया, मसला समझाया। ओ मेरी कौम दे लोगों, ओ मक्के दे बासियों, अल्लाह दे अलावा कोई इबादत दे लायक नहीं, अल्लाह दे अलावा कोई मुश्किल कुशा नहीं, रब दे अलावा कोई हाजत रवा नहीं, अल्लाह दे अलावा कोई बिगड़ियां बनाने वाला नहीं, रब दे अलावा कोई नफा देने वाला नहीं, अल्लाह दे अलावा कोई नुकसान पहुंचाने वाला नहीं। और ऐस दावत के बदले प्यारे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम कदम कदम ते सताया गया, हर कदम ते परेशान किया गया। कदी मेरे पाक पैगंबर दे रस्ते दे अंदर कांटे बिछाए गए, किते प्यारे पैगंबर दे संग बारियां कीतियां गईयां, किते महबूब पैगंबर दे गंदियां ओजरियां ले आके सुटियां गईयां, किते महबूब पैगंबर नो पागल दीवाना ते साहिर आखिया गया, किते मेरे नबी नो नौजुबिल्लाह मजनून आखिया गया। ये सारे दुख ते परेशानियां सह के आका दावत दा और तौहीद व सुन्नत दे पैगाम नो लोगां तक पहुंचाण दा एहतमाम फरमा रहे ने। हालात बदले, मेरे पाक पैगंबर ने मक्का छड़िया, आ मदीना तैयबा तशरीफ ला जांदे ने। दुश्मन एडा कमीना ते एडा बदबख्त है, इन्हां दा प्रोग्राम है इन्हां नू मदीने दे अंदर भी चैन नाल ना रहन दिता जाए। मदीने पाक दे अंदर पैगंबर दे सहाबा नो इन्हां ने जंगां दे अंदर उलझाण दियां कोशिशां कीती। और ये कोई वजह, किते बदर दी जंग, किते ओहद दी जंग, किते खैबर दी जंग, किते तबूक दी जंग, किते हुनैन दी जंग। प्यारे पैगंबर नू जंगां दे अंदर उलझाण दियां कोशिशां कीतियां, पर इन्हां कमलियां नू की पता कि अर्श वाले ने वादा फरमा लिया हो, वल्लज़ी अरसल रसूलहु बिल हुदा व दीनिल हक़ लियुज़हिरहु अलद्दीन कुल्लिही वलौ करिहल मुशरिकून। ए मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम ने एक वेला आउना, असां तुहाडे दीन नू गालिब करके छड़ना। ये गल किसे नू चंगी लगे ते भावें ना लगे, सोनियो असां तुहाडे दीन नू गालिब करके छड़ना है। फिर अल्लाह जुल जलाल ने प्यारे पैगंबर अलैहिस्सलातो वस्सलाम दे एक सूरत नाज़िल फरमाई है, बड़ी छोटी जी सूरत लेकिन मानी और मफाहिम बड़े आला ने। सूरत बड़ी छोटी है, ओदे अंदर पैगाम बड़ा आला अल्लाह जुल जलाल ने भेजा। पैगाम सोने और बड़ा अहम है। आओ जरा अल्लाह दा कुरान से मात फरमाना, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इज़ा जाअ नस्रुल्लाहि वल फतह इज़ा जाअ नस्रुल्लाहि वल फतह व रअयतन नास यदखुलूना फी दीनिल्लाहि अफ़वाजा फसब्बिह बिहम्दि रब्बिका वस्तगफिरहु इन्नहु कान तव्वाबा।
سورت جدوں آقا علیہ السلام تے نازل، سپیکر دی آواز کھول دو کوئی مسئلہ نہیں، پیارے پیغمبر علیہ السلام تے جدوں اے سورت نازل ہوئی نا، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ، اللہ ذوالجلال نے بڑا فہم عطا فرمایا، اللہ نے بڑی سوجھ بوجھ عطا فرمائی۔ حضرت عبداللہ ابن عباس فرماندے نے اس سورت دے نازل ہون دا مطلب ایوے کہ اللہ نے اپنے محبوب نو واپسی دا سنیا دے دیتا ہے، واپسی دا پیغام دے دیتا ہے۔ اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون، میرے سونیا او دن گیا، او وقت گیا، حالات صدا ایک جیسے نہیں رہندے، اور کدی صدا ہائے بیماری نہیں رہندی، اللہ شفا عطا فرما دیندے نے، کدی ہمیشہ تنگ دستی نہیں رہندی، اللہ فراخیاں نصیب فرما دیندے نے، حالات صدا ایک جیسے نہیں، کیوں؟ اللہ دے قرآن نے آکھیا فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، دن لوکاں ویچ بدل بدل کے پھر کے دن آؤندے نے، محبوب سونے او دن گئے جدوں ایک ایک دو نو اسلام دی دعوت دین دے سو، جدوں ایک دے دو دے جا کے ترلے کر دے سو، انہوں دین اسلام دی دعوت دین دے سو، اے میرے محبوب ان حالات ایسے نے، وَرَأَيْتَ النَّاسَ، تُسی اپنیاں اکھاں نال ویکھو گے، اپنیاں اکھاں نال مشاہدہ فرماؤ گے، یَدْخُلُونَ فی دین اللہ افواجا، تسی ویکھو گے اپنیاں اکھاں نال لوگ ہن تواڈے دین وچ فوجاں دیاں فوجاں شامل ہون گے، ہن تواڈے دین دے اندر جماعتاں دیاں جماعتاں شامل ہون گے۔ میں قربان جاواں واقعات نے مکہ فتح ہو چکا ہے تے ہن لوگ جماعت در جماعت اسلام دے اندر داخل ہو رہے ہیں، لیکن یہ دے نال نہ ایک ہور بھی گل ہے کہ کائنات دے امام علیہ السلام آپ اپنے صحابہ دے ہمراہ حج کرن واسطے تشریف لے آئے نے، تے آمنہ دے لال عرفات دے اندر تشریف فرما، 1 لاکھ تے کم و بے 40,000 میرے پاک پیغمبر دے سامنے صحابہ موجود نے۔ ہن اندازہ فرماؤ نا، حضرت نوح علیہ السلام نے 950 سال وعدہ فرمائیاں نے، تے 950 سال دیاں وعدہ تے تقریرہ تے دعوت دا جڑا سلسلہ جاری سی، 950 سال دیاں وعدہ دے بدلے مر کے 80 یا 82 لوگاں نے کلمہ نبی دا پڑھیا۔ اے دا مطلب اے نہیں کہ نعوذ باللہ انہاں دعوت دین اندر معاذ اللہ سستی دا مظاہرہ کیتا، نہیں، انہاں تے اپنی دعوت دا حق ادا کیتا، اگوں قسمت والیاں نے مننا ہے، گل اپنے اپنے نصیبے دیئے۔ 950 سال دیاں وعدہ تے مر کے 80-82 لوگ کلمہ پڑھ دینے، میرے آقا دا دور نبوت اجے 23 سال بھی مکمل نہیں ہوئے، تے جدن پہلے دن محبوب نے دعوت دا آغاز فرمایا سے، کوئی جماعت نہیں، کوئی ساتھی نہیں، کوئی تنظیم نہیں، کوئی فوج نہیں، کوئی سہارا نہیں، تے اجے 23 سال پورے نہیں ہوئے، تے 1.5 لاکھ صحابہ میرے پیغمبر دے سامنے کھڑے نے۔ اللہ راز کیے فرمایا او دی ایک اکیلڑی جان سی، او دی ایک اکیلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، تے خوبی کیے
گل سچی تے میٹھی زبان سی گل سچی تے میٹھی زبان سی تائیوں سارے جہان تے چھا گیا آج میرے آقا دے سامنے 1.5 لاکھ صحابہ دی جماعت موجود ہے اللہ ذوالجلال نے قرآن نازل فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام جدو اے آیات نازل ہوئی نا تے آمنہ دے لال علیہ السلام دے صحابہ اونا دے اندر خوشی دی لہر دوڑ جان دیئے پر اپنے اپنے انداز نے نا جناب ابو بکر دیاں اکھاں جو آنسو جے چمک رہانے سوال کیتا گیا حضرت ایت خوشی دا ویلا ہے خوشی دا موقع ہے اللہ نے دین مکمل فرما دیتا ہے شریعت مکمل فرما دیتی ہے فرمان دینے ساتھیوں گلان تے توڑیاں ٹھیک نے لیکن اگلی گل بھی ہے کہ جدو دین مکمل ہو گیا ایدہ مطلب ہے نبی دیاں لوڑاں بھی پوریاں ہو گئیاں نے دین پورا ہو گیا نبی دیاں لوڑاں بھی پوریاں ہو گئیاں نے انج معلوم ہوندا کہ جی میں ہن زیادہ دیر پیارے پیغمبر ساڑھے درمیان تشریف نہیں رکھ سکن گے اور پھر واقعات مختلف مواقع دے پیارے پیغمبر علیہ السلام انج دی گفتگو فرمایا کر دے انج نہ آقا نے دیوار دے نال مسجد نبوی دے اندر ٹیک لگائیے تے حضور علیہ السلام نے مختصر جا خطبہ پڑھیا آپ فرماندے نے صحابیوں ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے وہ چاہے تے دنیا تے رہ لا چاہے تے اپنے رب نہ ملاقاتاں کر لا تے اس بندے نے اپنے رب کو جان دا انتخاب کر لے آئے جناب ابو بکر آج بھی آنسو بہان لگ گیا نال دے ساتھی کہنے لگے ابو بکر اللہ دے نبی تے عام کسے بندے دی گل کر دینے پہ اے دے وچ ایڈی رون والی گل کیڑی ہے فرمان دینے ساتھیوں یار کیڑی ہستی ہو سکتی ہے جنہوں اللہ موت وچ اختیار دے وے او ایک کوئی ذات جدا نام محمد صلی اللہ علیہ وسلم اے پیارے نبی اپنے بارے فرما رہے ہیں آپ اپنی گل کر دینے وے اور واقعاتاں نے انج معلوم ہوندا دن اور زیادہ قریب ہوندے جا رہے ہیں کائنات امام علیہ السلام ایک جنازے تو فارغ ہوئے نے آپ کار تشریف لے آئے مومنہ دی اممہ جان حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا حضور علیہ السلام نو عرض کر دیا نے سونیوں آج میرے سر نو بڑی تکلیف ہے سر نو بڑی درد تے میرے آقا فرمان دے نے آنا واراسا عائشہ آج میرے سر نو بھی بڑی تکلیف ہے آج جڑی درد سر مصطفیٰ نو شروع ہوئی ہے اے کوئی مرض الموت دا آغاز بن جان دیئے نال تیز بخار آنا میرے پیغمبر نو شروع ہو جاندہ صحابہ فرما دے نے اینا تیز بخار سی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو آپ دے جسم پاک دے ایک موٹی یمنی چادر پائی سی لیکن حضور دا بخار اینا تیز آپ دے جسم مبارک تے ہاتھ نہیں لگایا جاندہ دن با دن طبیعت دے اندر نکاحت آ رہی ہے دن با دن نکاحت دے اندر اضافہ پیا ہوندہ لیکن اس دے باوجود میرے آقا آپ مسجد دے اندر تشریف لے جا رہے ہیں صحابہ دی جماعت کروا رہے ہیں پھر آخر اووی ویلا آیا جدو آپ دی طبیعت دے اندر اور زیادہ نکاحت آ گئی
گئے تے جگاں دے پیر علیہ السلام نے وضو فرمایا، غشی آ گئے، پھر وضو فرمایا، پھر غشی آ گئے، پھر وضو فرمایا تے میرے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بنا، ابو بکر نوی آنکھوں پھر جماعت کروا دے وے تے ماں جی عائشہ عرض کر دیا نے سونے ہو ابو بکر دی بجائے جناب عمر نو آرڈر فرماؤ، ابو بکر بڑی نرم طبیعت دا مالک ہے، حضور تو آڈا مسلح خالی ویکھے گا تے برداشت نہیں کر پائے گا، عمر نو آنکھوں جماعت کروا دین، میرے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو آنکھوں جماعت کروائے، اللہ اللہ بلاخر جناب ابو بکر مصلی نبوی تے کھڑے ہوندے نے، اور گلنا دیو ساتھیو اردہ گرد آن والے ہو پروانے ہو قرآن دیو، میں تے کہا کرنا یار ساڑھے سامنے آج مصلی خالی ہویا، لوگ حضرت علامہ شہیدہ ممبر و محراب خالی وے کے اکھاں جو آنسو بہان لگ پیندے نے، علامہ شہیدہ مصلی خالی ہے، حضرت یزدانی دا مصلی خالی ہے، یار اونا لوگاں دی کی کیفیت ہوئے گی جنہ دے سامنے نبی دا مصلی خالی ہو رہے ہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام نمازاں پڑھان دینے پہ ادھر کار دے اندر حضور علیہ السلام دی کیفیت جسم دے اندر کمزوری بڑھ گئی ہے، انج معلوم ہوندہ کہ ہون زندگی زیادہ وفا نہیں کر سکے گی۔ اماں جی عائشہ فرمان دیا نے آمنہ دلال علیہ السلام میرے گھر دے اندر تشریف فرمانے تے انج جاپدہ ان زیادہ دیر تک محبوب شاید ساڑھے اندر نہیں رہ سکنگے۔ ماں جی فرما دیا نے آخری رات زندگی دی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرما دیا نے میں کردہ دیوہ بالن لگی، چراغ جلان لگی تے میرے کار اندر چراغ وچ پان واسطے تیلی کوئی نہیں تے میں کوشش کی تھی میں پیسے لے کے تیل منگوا لواں، فرما دیا نے نہ تے تیل ہی لبے تے نہ تیل جو گے پیسے ہی لبے نے تے کار اس نبی دا اللہ ذوالجلال مجھے اشارہ کرن تے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دے وے، کار اس نبی دا ہے۔ فرما دیا نے میں نال دی ہمسائی کولو گوانڈن کولو فرما دیا نے مینوں تھوڑا جنہ تیلی ادارہ دے دے میں راج راج کے اپنے محبوب دا دیدار تے کر لواں، میں اپنے مصطفیٰ دیاں زیارتاں تے کر لواں۔ میرے پاک پیغمبر علیہ السلام آخری دنیا تے دن گزار دینے پہ اماں جی فرمان دیا نے آپ دی عادت مبارکہ ایسے حضور علیہ السلام دم فرمایا کر دے اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاء کا شفاء اللہ یغادر سقما۔ فرما دیا نے میں یہ دم پڑھ کے یا تے اپنے ہاتھاں دے یا اللہ دے پاک نبی دے ہاتھاں تے دم کیتا، میں آپ دے جسم مبارک تے ہاتھ مل لگی نا تے مصطفیٰ نے میرا ہاتھ پھڑ کے روک دیتا ہے کہ آپ فرما دینے عائشہ بس کر دعا دے ویلے گزر گئے نے، عائشہ بس کر دعا دیاں کڑیاں گزر گئیاں نے، عائشہ بس کر دعا دے وقت بیت گئے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اینج پانی والا پیالہ محبوب نے کور رکھیا ہویا، اپنا نبوت والا ہاتھ پیالے دے اندر باندے نے، اپنے چہرے
پھر پاک تے مل لیندے نے پھر پانی چ پاندے نے پھر اپنے چہرے تے مل لیندے نے تے سیدہ فاطمہ اپنے ابا جان دے کول بیٹھیاں نے پریشان ہو جاندیاں نے اے فرماندیاں نے واہ کربا ابا ہائے آج میرے ابو جی نو کنی بے چینی ہے آج میرے ابو جی کنے پریشان نے پیارے پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی نو اشارہ کر کے اپنے کول بلایا اے بیٹیاں والے ہو اولاداں والے ہو جی میں بیٹیاں ماپیاں نال پیار کر دیاں نے اے میں ماپے بیٹیاں نال محبت کر دینے یارے بیٹی عام کسے مولوی دی بیٹی نہیں عام کسے خطیب تے امام دی بیٹی نہیں اے دے باپ محمد مصطفیٰ نے جنالو اللہ نے ساری کائنات دا امام بنایا یار کیسا منظر ہوئے گا نکے نکے جناب حسن تے حسین اپنے نانا جان دے سرانے بیٹھے ہوں گے تے بیٹی فاطمہ ابو جی دیاں بے چینیاں وے کے پریشان آپ نے بیٹی نو اشارہ کر کے اپنے کول بلایا انج کان وچ محبوب فرماندے نے فاطمہ پتر میریاں تیریاں جدائیاں دا ویلا قریب آ گیا فاطمہ بیٹیے میریاں تیریاں جدائیاں دا ویلا قریب آ گیا بی بی فاطمہ دیاں اکھاں چھم چھم برسن لگ پیندیاں نے میرے محبوب نے پھر اپنے سینے نہ لگایا پھر فاطمہ دے کان وچ فرماندے نے فاطمہ پتر پہلی گل تے ایوے اللہ نے تینو جنتی عورتاں دا سردار جو بنا دیتا ہے تے دوسری گل اے میری بیٹی فاطمہ سارے خاندان وچوں تو سب تو پہلا میرے نال ملاقات کریں گی ہائے فاطمہ دی عجیب کیفیت اکھاں چو آنسو برسا رہیاں نے حضور علیہ السلام اے جماع جی عائشہ صدیقہ دی گود اندر اپنا سر مبارک رکھیا اور صدیق تیرے خاندان دی قسمت عظمت دے کے آ کہنے ہجرت دا سفر دے غار ثور دے اندر چولی ابو بکر دیے تے سار مصطفیٰ دائے ہجرت دا سفر چولی ابو بکر دیے تے سار مصطفیٰ دائے آج نبی دے آخرت دا سفر ہائے چولی صدیقہ دیے تے سار مصطفیٰ دائے تے ماجی فرما دیا نے فی یومی وفی بیتی و رأسو بین سحری و نہری فرمان دیا نے جدن اللہ دے پاک نبی نے دنیا تو رخصت فرمائے او دن کار بھی میرا سی او دن واری بھی میری سی تے او دن چولی بھی میری سی حضور نے سار مبارک ماں عائشہ دی گود اندر رکھیا ہویا تے مصطفیٰ علیہ السلام دے کول جناب جبریل آئے آکے عرض کر دینے سونیوں بار دروازے تے ملک الموت آکے کھڑائے تے عرش والے نے پابند کیتا ہے اے ملک الموت خبردار میرے محمد دے ویڑے بغیر اجازت دے نہیں ہو جانا ہر کار جانا بغیر اجازتوں میرے محبوب دے کار بغیر اجازت دے نہیں ہو جانا محبوب ویسے تے اللہ والوں اجازت رہنا چاندے ہو تے اللہ نے اجازت دیتی ہے تے جے جانا چاندے ہو اللہ توڑی ملاقات دا انتظار فرما رہنے آپ فرما دینے جبریل میں تے اللہ دی ملاقات دا منتظر ہاں ادھر دروازہ ہل
لیا سیدہ فاطمہ آ کے عرض کر دیا نے اے ابا جان انج معلوم ہوندا باہر دروازے تے کوئی کسے پنڈوں اجنبی بندہ کوئی آیا تہاڈی خیریت دا پتہ لے تہاڈیاں تیمارداریاں کرن واسطے تے میرے پاک پیغمبر نو تے اطلاع ہو چکی نے آپ فرماندے نے میری پیاری بیٹی آج تیرے ابو دے دروازے تے کوئی بیمار کرسیاں کر نہیں آیا تیرے ابو دے دروازے تے کوئی پتہ لین واسطے نہیں آیا پتر تیرے ابو دے دروازے تے او آیا کہ جیڑا جیڑے گھر جو پھیرا مار جا جتھے خوشیاں ہی خوشیاں ہوندیاں نے اوتھے غم ہی غم دی برسات برس دیئے جس گھر وچوں پھیرا پا جاندا بچے روندے رہ جاندے نے بچے بلکدے رہ جاندے نے ماں روندی رہ جاندی ہے ہاں روندا رہ جاندا بھرا چیخاں ماردے رہ جاندے نے بہناں روندیاں کرلاندیاں رہ جاندیاں نے پر او تے اپنا فرض ادا کر کے جاندا اللہ اللہ نظام رب العالمین دا ماں روندی ہے اپنیاں لوڑاں نو انہوں پرواہ نہیں باپ روندا اپنیاں لوڑاں نو انہوں کسے دی پرواہ نہیں بیٹیے تیرے ابو دے دروازے تے کون آیا گالو سن والی فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے ربی نائی کرے یتیم جو بال ایانے آج کرن تو سانو آیا اے ماپیاں کولوں بال ایانے لاجا زور لگا کے آج تینوں مینوں بیٹی پیاری اے وقت بیٹھا من آیا آج عائشہ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلا سی حسن حسین نواسے میتھوں اے جدا کرام نہ آیا اے میری فاطمہ تیرے ابو دے دروازے تے کون آیا اے آباد کو نندائی قبراں اے آباد کو نندائی قبراں تے کردائی شہر اجاڑا موت پیالہ پلاوے سبنا آج منو پلاون آیا ماں جی فرمان دیا نے حضور علیہ السلام میری گود اندر اپنا سر مبارک رکھے آئے ایجا اپنا نبوت والا ہاتھ بلند کیتا نال فرمان دینے اللہم بالرفیق الاعلی اللہم الرفیق الاعلی میرے آقا نے اپنا ہاتھ بلند فرمایا پھر حضور دا ہاتھ نیچے آنا شروع ہویا میں جلدی ناب دا بازو مبارک پکڑیا تے میں سمجھ گئی عائشہ دا سہاگ لٹ گیا ہے میں سمجھ گئی بلال دے آقا سانو جدائیاں دے گانے میں سمجھ گئی فاطمہ یتیم ہو گئی ہے میں سمجھ گئی مدینہ ویران ہو گیا ہے میں سمجھ گئی ساڑھے تے قیامت گزر گئی ہے حضور علیہ السلام دا سر مبارک ماں جی نے نیچے رکھیا تے ایج مسجد نبوی دے درمیان دے پردے دے قریب جا کے ماں جی فرمان دیا نے اور نبی دیو غلامو آمینہ دے لال وفات پا گئے انا للہ و انا الیہ راجعون مدینے دے اندر قہرام مچ گیا ہے
مسجد نبوی دے اندر سسکیاں دیاں آوازاں بلند ہو رہی نے، صحابہ پریشان نے، عمر جیسا جرری تے بہادر جیڑا انسان او کہہ رہے نے جن نے نبی نو آکھیا فوت ہو گیا نے میں او دی گردن اڑا دیاں گا۔ عجیب مدینے دی کیفیت میرے پاک پیغمبر علیہ السلام آپ رخصت فرما گئے نے، فاطمہ دیاں اکھاں دے آنسو خشک نہیں ہو رہے، عجیب کیفیت رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پیارے، رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پیارے، تیرے باجوں ہن میں کی کرساں، تیرے باجوں ہن میں کی کرساں، آن بے دن پارے، اے میرے ابا جان دس دا اج مدینہ مینوں، دس دا اج مدینہ مینوں، سجا پیا چفیرے، نال مینوں وی لے چل اپنے باپ پیارے میرے۔ سیدہ فاطمہ دیاں اکھاں برس رہیاں نے، اللہ اللہ 6 مہینے تک سیدہ فاطمہ زندہ رہیاں نے، اپنے ابو دی وفات دے 6 مہینے بعد سیدہ زندہ رہیاں نے۔ آندے نے 6 مہینے کسے نے فاطمہ نو ہس دیا نہیں ویکھیا، 6 مہینے دے اندر کسے نے فاطمہ نو مسکران دیا نہیں ویکھیا۔ خبراں پھیلیاں، ابو بکر صدیق نو خبر پہنچی حضور علیہ السلام وفات پا گئے، آپ تشریف لے آئے تے آکے اپنی لخت جگر اپنی نور نظر بیٹی فاطمہ دے حجرہ پاک دے اندر آئے، اور بیٹیاں والیو جس باپ نو پتہ چل جائے کہ میری بیٹی دا سہاگ لٹ گیا ہے، جس باپ نو پتہ چل جائے میری بیٹی دا سہاگ اجڑ گیا ہے، میری بیٹی دا کر ویران ہو گیا ہے، انہاں ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے۔ ابو بکر تشریف لے آئے، اینج میرے پاک پیغمبر علیہ السلام دے چہرہ پاک تو چادر نو پیچھے ہٹایا، آپ دی پیشانی مبارک تے بوسا دیندے نے، نال عرض کر دینے محبوب اللہ توڑے تے 2 موتاں کدی وارد نہیں فرمائے گا۔ حضور علیہ السلام دے کفن دفن تو فارغ ہوئے، اجے دن کیڑے گزرے نے، جناب ابو بکر نو اطلاعاں دیتیاں گئیاں، ابو بکر بلال مدینہ چھڑ کے ٹر چلے آئے، جناب ابو بکر فرما دینے اور نبی دے آپ گیا، اور نبی دے معظم بلال یار اجے تے پرانے زخم ساڑے، اجے پرانے زخم مندمل نہیں ہوئے، بلال نبی دے آپ گیا، یار تو تے سانو چھڑ کے نہ جا۔ بلال فرما دینے ابو بکر تو میں کو امیہ دی غلامی چو آزاد کروایا، کوئی شک نہیں اے دے اندر، ابو بکر جے اپنے واسطے آزاد کروائے پھر غلام بندے تے پابند ہوندے نے، پھر میں رہ جانا ہوں تے جے اللہ دی رضا واسطے آزاد کروائے پھر آزاد بندے اپنی مرضیاں دے مالک ہوندے نے۔ ابو بکر میں اس مدینے تے نہیں رہنا جتھے مینوں آمنہ دا لال نظر نہیں ہوندا۔ اللہ ذو الجلال دے پاک پیغمبر دنیا تو رخصت فرما گیا، اور قرآن دا فیصلہ اٹل ثابت ہویا، فرمایا انکا میت و انہم میتون،
ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون۔ محبوب ایک وقت ہونا کہ تواڈیاں دشمناں ویریاں مخالفاں مر جانا، اللہ دے دربار چ پیش ہونا، اور محبوب ایک وقت آئے گا تساں بھی بلاخر اپنے اللہ دے ہاں واپس تشریف لے جانا۔ اللہ منو تے توانو ایسے عظیم نبی دا سچا تابعدار بن کے اپنی زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا۔ احسان جناب محترم محمد حنیف ربانی صاحب جو آپ